السلام علیکم میرے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ الحمدللہ خیریت نال ہے۔ امید کریں نا تساں دوست سارے خیر خیریت نال ہو سو۔ تے دوستو ایک اچھا جیاں ڈوڑا ساڈے بہت پیارے شاعر رمضان کاوش صاحب کہ انہوں دے گیت میں بڑا گایا ہے اور بہوں کافی سارے گیت میرے ریڈیو پاکستان تے بھی چل دے پین ڈیرہ اسماعیل خان تے انہوں دا ایک ڈوڑا تے میں ذرا تو کو سنیندا پیاں تے بھی سارے دوستن حیات بھٹی صاحب انہوں نے ایک ڈوڑے ذرا توجہ او جتھے رکھیے سنگت تا سر دھڑ دی لائی بازی یار ضرور ہے سچی گل تے حاضر گل کرنا ریا زندگی دا دستور ہے جائیں ہس کے کاوش چھوڑ دیتا ہے ان کو نہیں کیتا مجبور ہے ہے لوئے تے گال لکیر سڑی تیں لوگ اہدن مغرور ہے تے بیا ڈوڑا ایک جڈا رسدا ہم میری بان اپ کے جڈا رسدا ہم میری بان اپ کے چن کول بلہاون یاد آئی میرے اکھ دے تسیاں خواباں کو پانی روز پلاون یاد آئی ونجے چھوڑ نہ غیر دے آکھے تے نت قسم چواون یاد آئی او جتی پاونی کاوش بھول ونجنی میری سر تے آون یاد آئی کاوے حیات بھٹی دا ڈوڑا او ونڈ ہوندی رہندی اے ویلیاں دی او ونڈ ہوندی رہندی اے ویلیاں دی بندہ ہکو جیاں راندا نت نہیں کدی شاہ وی تھی محتاج ویندن تے موجاں ہک کدی واندیاں نت نہیں اے حسن تے وقت جوانی دیاں پینگاں تڑیاں رہندیاں نت نہیں کدی بھرے ہوئے میلے تھی ختم حیات ویندن رل سنگتاں باندیاں نت نہیں۔ شکریہ۔